خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما اللہ تعالیٰ نے قرآن دے اندر نیک بندے نشانیاں رسائیں وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ اور رحمان دے بندے خلق کائنات دے بندے اور اللہ تعالیٰ دے نیک بندے یمشون علی الارض ہونا انہیں دی پہلی نشانی ہے جڑے والے زمین تے ٹردن محبت دے ٹور ٹردن جڑے والے زمین تے ٹردن آجری دے ٹور ٹردن غرور نہیں کریں دے تکبر نہیں کریں دے اور جڑے والے زمین تے ٹردن انہیں دی گردن دے اندر سریے پٹ نہیں ہوندے جڑے والے زمین تے ٹردن سینے تان کے نہیں ٹردے اور جڑے والے زمین تے ٹردن آجری اختیار کریں محبت دے پیار نہ ٹردن انہیں دی پہلی نشانی ہے جڑے والے زمین تے ٹردن اکھی تلو تے سٹ کے ٹردن اور میں بڑے اختصار دینا مجھے نشانی پہ بیان کرنا اللہ کرے میں مختصر وقت دے اندر سمجھاونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ سبحان اللہ ماشاءاللہ انہیں دی دوجھی نشانی ہے انہیں دی دوجھی نشانی ہے اگر کوئی جناب والا جاہل لوگ بے وقوف لوگ تے ان پڑھ لوگ انہیں دی شان دے اندر گستاخیاں کریں اگر کوئی جاہل لوگ گالی چکڑے اگر کوئی جاہل لوگ انہیں کو گالی کٹھیں مثال سب کو گالی چکڑے تے اساں دار سنیا جن کو نہیں ایسا شروع دے کو بھوکتا نہ کرو نا سب کو آرام نہ آسی یہ میں نسی اللہ تعالیٰ نے قرآن دے اندر دسائے اے جاہل لوگ تے بے وقوف لوگ تے نیک لوگ میرے نیک بندے دی شان دے اندر گستاخیاں کریں نیک بندے دی شان دے اندر توہین وید الفاظ استعمال کریں نیک بندے کو گالی کڑھیں تے بل نیک بندے کے جواب رہن نیک بندے کا جواب دینا نیک بندے گاہل کا جواب گاہل نہیں دیں دے اور سن نیک بندے اینٹ کا جواب پتھر نال نہیں دیں دے اینٹ کا جواب پتھر نال نہیں دیں دے نیک بندے ان گاہل کا جواب گاہل نہیں دیں دے صدا کا جواب صدا نال نہیں دیں دے بلکہ اللہ کو حد جا کے دعا جمع دن قولو سلاما یا اللہ انہیں کو ہدایت سلامیہ زندگی عطا فرما یا اللہ انہیں کو ہدایت عطا فرما حد انہیں کو دعائی دینا پہلی نشانی کری ہے جیرے والے ٹردن آجز اختیار کرنا تو سمجھتے نا کل ٹرنے کوئی دے دھننا نوجوان کو بزرگ نال بندہ پائے تے 1 to 5 دے ریس ایمیل زور دے دے کہ نوجوان نالو لگ دن 2 منٹ تا منہ صاف کرنا رہے میں دے یہ میں نہ سلے کوشش کی کرو نوجوانوں پہلی نشانی اللہ تعالیٰ نے قرآن دے اندر اپنے نیک بندے کی دسائی ہے کیڑی آج سارے اکثر پیر فقیر بھی بڑے تکبر تک شکار تھی گئے سلام جو قرآن جو کرے دو ہوگنے دا سلام لینا تھوڑا جا علم آگئے اور پیر فقیر بن گئے کہ وہ غرور تے تکبر تک شکار تھی گئے آج سارے اکثر کہیں اکثر پیریں بڑے تھے ان میں بالکل جناب والا گردن دے اندر سریعہ پھیٹے میں قرآن دی گل بیٹھا کرنا جیڑا کوئی فتوہ لابے کوئی مسئلہ نہیں ریکارڈنگ تھی نہیں پئیے ایچھے میرے کئی بیان فیس بک ہوتے یوٹیوب ہوتے موجود ہیں سنو پہلی نشانی کیڑی آج دے اختیار کرنا دوجی کیڑی اگر کہیں گال چکٹیے کہیں پورا پھلا چاہ کے وہ کو سزا کا جواب سزا نہ نہیں دیں دے این کا جواب پتھر نہ نہیں دیں دے بلکہ حد و اللہ کرو حد چاہ کے دعا چمک دن یا اللہ انہیں کو ہدایت دے سلام دے سبحان اللہ آؤں میرے نبی دے دیونے امت ریجی نشانی پیا بیان کرنا اللہ کرے میں مختصر وقت دے اندر سمجھا ونیا اللہ تعالیٰ نے قرآن دے اندر تریجی نشانی دے سیئے فرمایا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا اللہ تعالیٰ نے قرآن دے اندر دسائے میرے نیک بندے دی تریجی نشانی ایک ہے وہ اپنا وقت ہوٹلوں دے اٹھے بھائی کے پاس نہیں کریں دے وہ اپنا وقت گلنے دے کوچوں دے اندر پھڑ کے پاس نہیں کریں دے وہ اپنا وقت جناب والا یونیورس میں دے گو پھڑ کے کالجے دے گو پھڑ کے کہیں دے بھیڑی دے بھیڑی دے غلط کومنٹ پاس نہیں کریں دے وہ اپنا وقت فارغ اوقات دے اندر لوڈو کھیل کے پاس نہیں کریں دے وہ اپنا وقت تاش کھیل کے پاس نہیں کریں دے وہ آسان اپنا وقت کھیلنا تے کنا دے اندر پاس
نہیں کریں دے اپنا وقت موبائل دے اندر خط تھی کے پاس نہیں کریں دے اج نوجوان فیس بک دے بائے کہ جناب والا کو ٹائم کا پتہ نہیں ہے وہ یا آدھا گھنٹہ پہ گزر دے گھنٹے پہ گزر دے جناب والا گھنٹے دے گھنٹے گزر دے اج نوجوان یوٹیوب دے اندر کر کے وہ فیس بک دے اندر کر کے نمی تو نمی گل پیارے تھے نہ نماز دا پتے نہ قرآن دا پتے وہ اپنا وقت فیس بک دے اوتے بائے کے پاس نہیں کریں دے اپنا وقت تاش کھیل کے جناب والا فارغ ہوکا دے اندر کھیلنا تے کودا دے اندر پاس نہیں کریں دے اللہ تعالیٰ نے قرآن دے اندر نیک بندے دی تریجی نشانی دسائی ہے فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما انہیں دا وقت گزر دے جا اللہ تعالیٰ دے ذکر دے اندر گزر دے میرے نیک بندے دی نشانی اے ہی وے جا اپنا وقت جناب والا رکوع دے اندر پاس کریں ننی سجود دے حالت دے سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ اج رکوع تا سجود پانچ ٹائم دے نماز کوئی نہیں ہاں یہ نصیب دعا ہے اللہ تعالیٰ میری چاند میڑ دے حالت کے اپنی بارگاہ دے اندر قبول و مقبول فرمائے آمین ماشاءاللہ سبحان بڑے ذوق نال سنتے بیٹھے ہو سارے استاد نے سب کو آکھا ہے جڑے والے محفل ذوق دے ہوئے انہوں نے چھوڑ دیا ہے وما علینا الا البلاغ المبین